الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، الصلوات الذي كلا في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين، الصلوات قال رسول الله صلى الله عليه وآله وسلم آل حسين مني وأنا من آل حسين، الصلوات کر قتال نماز کو سجدے وچ بلاوی دیاں تے بہنوں دے پردے ہونی بھائی آصف ہنج بتول دے پتر دی امانت ہے مولا عظیم شاعر تشریف فرمائے ایک واری پھر سنو کر قتال نماز کو سجدے وچ تے دتی اسار دی شمیری اذان والا خون سجدات دا وردیاں تے اٹھے لوگ نماز دکان جی کرم الگ سر بسم اللہ علیہ سر ہویا کیا اے جماعت مکی تے ٹور پے شامی بھلا دیاں دے پردے ہونی سیدات کو پر سکانے رونا لے او چایا ناتک قرآن کو او نیزتے والگے شامی پڑھین قرآن بھلا جی کران علی دی دھیرازی ہوگی بھائی زفار علی دیاں دیاں تیرے مرشد عباس دے بہن وڈے مانائیں جڑے غازی دے مرید بیٹھے بھائی تصدق جناب عباس دے لہان دی ڈھیل آئی نانے دے امتیاں علوی صاحب جڑا علی دیاں دیاں نو اجر دیتا ہے توجہ تو سن کرنی ہے کہ شاعر نے قلم چائے ساکے بھرا خون دی قلم نہ لسو بند لکھیا جڑے جناب دی نظر پیا کرین جتنے دھیاں لے بیٹھے ہو میں پیا دنڈی ڈال گیا یا آخر ڈہمین بھلا ہوئی پین لے یار تل خنجار نماز پڑی گئی اور تیری اندھیاں دے پردے ہوں وہ جائیں چادر دا نگران نیازی اوہ نیزے آنال جی کرا
جی کرم بابا بسم اللہ کرم وہ سارے دین وچ لاشاں وہ پیو چائن ایک لاش نچاون دی گئی بلاوی بلاوی جدو واپس ولیے تصدق برا آسو کان لکھمی وائیو تو شام غریبا جی کرا بسم اللہ کرا اللہ اکبر جی بابا بسم اللہ کرا میں لکھ فریاد دنیا تے بھیڑن دے پردے اونی جتنا میرا حصہ ہی دیگر دی لٹی جی کرن لوی صاحب دیگر دی لٹی تے تھکی سائن آئیے قیصر برا مولا دازیم مدا خان تشریف لایا ہے قیصر برا ایک میں وین شروع کی تے چنی اوٹ دی سر زمین تے جڑا جناب دی نظر پیا کرے جی کرم میں بسم اللہ کرم بزرگ چٹی داری آلا اس دعا کا پڑھن دی لوڑی نہیں جتنے دیاں دے پیو بیٹھے انہاں نال گل پیا کرے نہ دین ڈال گیا یا آخر ڈہویں لا تیاری کر یار تے تلے خنجار نماز پڑی گئی وہ جائیں چادر دا نگران ایوازی اوانے ویانال بھلا ہوئی بھلا ہوئی وہ سارے دین وچ لاشا وہ پیو چائن وہ ایک لاش نچاون دی گئی بھلا ہوئی او جوانا جدو واپس ولیے آسکان زخمی وا اتو شام غریب بھلا ہوئی علی دی دی راضی ہوئی بسم اللہ کرم تیری اندھیاں نے پردیوں میں قیصر برا اگے میرا دل لائی بتا تو لفظی گل کرے سا لیکن نہیں مومنہ دی میں بسم اللہ کرم خاندانی ازادار بسم اللہ کرم ملک ریادن و تاک میں پیادہ دین ڈال گیا آخر دہوین تیتل خنجار نماز پڑی گئی بلوی وجہ چادر دا نگران ایوازی اوانے زیانال بسم اللہ بسم اللہ کرامے تینو وکھرے وکھرے ترائے رنگ بھی کھاؤنے اللہ اکبر اللہ اکبر وہ سارے دیوی چلا شا وہ پیو چائن وہ ایک لاش نوچاون دی گئی دیا لیو جدو واپس ولیے سکال زخمی بھلا ہوئی اللہ اکبر ساک برا یقیناً کہ مسوم دی روح موجود اللہ اکبر سارا مضمون اس برا چھوڑ کے او جوانو علی دی دیا دیا اماں میڈا دل چاندے جڑے یتیم چوراتی دے نہیں ستے جی بزرگ بسم اللہ کرم بسم اللہ کرم میں لکھ فریاد اللہ اکبر میں پیادہ دی ڈال گیا آخر ڈاوی باوا تھلے خنجر نماز پڑی گئی وہ جائے چادر دا نگران آئی گالی اللہ نے زیانا لٹی گئی بلوی وہ سارے دی وچ لاشا پیو چائیاں تے ایک لاش نوچاون دی گئی دیا لیو جدو واپس ولیے آسو کان لکھمی وا سارا مضمون چھوڑ دیتے ساکے برا اپنے مقصد دیا علی دی دی برا دی علوی برا یتیم اکٹھے کر کے ترٹی ہوئی تلوار دا پھالا یا سڑی ہوئی چوب چاکے
ان جلیوں یا خیمین دے چگر دو پہلا چکر ولیے دیا لیو نجب دے پاس موکی دے اچھوین کر کے آ دیئے آل حافظ والفیر بلا ہوئی آ دیئے بابا آگے پتران دا جنگ ڈٹھائی آس بیرا اون دیا بسم اللہ کرا اون دی دا پارا ہی ویک آ دیئے بابا لڑانا لے پوترانی اے دیا لے ہو پارا دیوانا لی دی آئی او جوانا لی دی دی جی میں چکر کھڑی وال دی آئی اچانک دید پئیے اچھا وین کر کے آ دی اما میں پارچ مصروفا او سامنے دے گھنوات کوئی گھوڑے سوار لوگوں نہیں آدھا او جوان والی دی دی گھوڑے سوار دے قریب آئیے ماتم دی دعوت دیا دینا او دیا لے ایک آدھا پردہ بڑھائے بیات گھوڑے دے جبوچ پائے اچھا رنیے روکے آدھیے گھوڑے سوار مطلع تجار دوئے میں غازی دی بھیڑا اے غازی دے مریدوں اچھا رنے گھوڑے سوار آخری وین کیسر بیرا وینوں سناوا جستے مجل سمک وینیے گھوڑے سوار آدھے دسا تے تو کہندی دیئے بھلا ہوئی اچھا رنی علی دی دی روکیا دیئے میں نجب دے والی دی دیا دیا لے جب نجب دے والی دنا مائے گھوڑے سوار موت نکا بٹائے اچھا رنے رو روکیا دے دری ہوئی امات دے ظلمان دی تے کار بابے دی پہچانے وہ میں نجف نو چھوڑ کہ ٹوڑے آیا تیڑا دیکھر کولا